مسجد ماشاءاللہ بڑی خوبصورت بنی ہوئی اے تے تہانوں اسی راوی پل، قطب شاہانہ ٹول پلازہ وکھا رہے آں۔ تے اگے چل کے راوی پل، قطب شاہانہ راوی پل دی اسی تہانوں پوری مکمل ویڈیو بنا کے وکھانے آں۔ اتھوں تک چھ پلر ہو گئے تے اگوں ست تے اٹھ، نو تے 10۔ ٹوٹل 10 پلر جیہڑے ہن، اوہ تہانوں دریائے راوی پل قطب شاہانہ دے گن کے دسے نیں۔ تے ایتھوں تن جگہ تے دریا دا پانی جیہڑا نا تن حصیاں دے وچ تقسیم ہویا کھڑا اے۔ پچھوں اک حصے دے وچ آ رہیا اے تے ایہہ پلراں دے کولوں ایتھوں کر کے اک حصے دے وچ پراں چلا جاندا تے اک حصہ ایہہ نال کنارے تے آ جاندا ساہیوال والے سائیڈ تے، جتھے تہانوں اگوں کانہہ دے بوٹے نظر آ رہے نیں۔ تے اک حصہ چھیویں پلر دے جتھے کھڑا اے، اوتھوں گزر رہیا اے۔ وچلا سینٹر دے وچ وی ریتا پیا اے تے اس پاسے وی ریتا پیا اے۔ تقریباً ایہہ پل دا دوسرا کنارہ جیہڑا اے نا، اس توں مکن توں 1 کلومیٹر اگے جا کے فیصل آباد دی حدود شروع ہو جاندی اے، جیہڑا ضلع ساڈے اپنے پیارے بھائی ملک الیاس ہوراں نوں ضلع لگدا اے۔ بھائی ملک الیاس دے کہن تے میں اج راوی پل قطب شاہانہ دا مکمل تہانوں فلم وکھا رہیا آں۔ تھوڑا جیہا پچھے ہو کے تہانوں اسی ایہہ وکھانے آں بھئی اتوں دی ٹریفک جی کس طرح گزردی اے۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ اج دا ولاگ میں اپنے بھائی ملک الیاس فیصل آباد توں، اوہناں دی خواہش تے، اوہناں دی چاہت تے، اوہناں دے کہنے تے میں راوی پل قطب شاہانہ دا تھلوں دا منظر تے اتوں دا مکمل تہانوں سیر کرواواں گا، مکمل تہانوں فلم بنا کے تہاڈے واسطے میں بھیج رہیا۔ اگر تہانوں اج دا ولاگ چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا اے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح لگا اے۔ اگے میں چلنا، میں پتھراں توں تھلے آ گیا، پل دے بالکل میں ایہہ تھلے کھڑا۔ ساہیوال والے حصے والے پاسے جیہڑا میں پل توں تھلے اتر آیا پتھراں توں، تے اگے میں چل کے تہانوں منظر وکھانا پل دا، پلراں دا تے دریا دا۔ وچ پہلے پانی کوئی نہیں ہا، پانی کل رات نوں جیہڑا اے نا تھوڑا تھوڑا آ گیا اے، اوہ وی وکھانے آں بھئی کتنا کو پانی آیا اے تے کس طرح دا رنگ اے پانی دا۔ پتھراں توں لنگھنا بڑا اوکھا کم ہوندا اے، کدے پیر تلک گیا تے منہ جیہڑا اے نا، ہوٹھ سارے پھس جانے نیں۔ ایہہ میں پتھراں توں تھلے اتر آیا، تہانوں پچھلا حصہ وکھا رہیا جتھوں میں گزر کے ایہہ تھلے آ گیا۔ راوی دا کنارہ جیہڑا اے نا، اوتھے پتھراں دا بن بدھیا ہویا اے تے ایتھوں تک پچھوں سڑک اے، ایتھوں راوی پل شروع ہو جاندی اے۔ ایہہ تھلے دا حصہ میں تہانوں وکھا رہیا۔ ایہہ لہندے والی سائیڈ دے پل دے پاسیاں تے جیہڑا اے نا، بڑا اک جمیا ہویا اے، کوڑا اک۔ تے چڑھدے پاسے جیہڑا اے نا، کافی سارے بن دے نال نال سر دے بوٹے نیں۔ ایہہ تن پرندے وی ایتھے کوئی صلاح کر رہے نیں، نالے ٹھنڈی چھاں تے بیٹھے ہوئے نیں، کسے دا انتظار کر رہے نیں۔ ایہہ جی بن توں تھلے اترے ہویاں ایہہ پہلے پلر ہن جیہڑے میں تہانوں وکھا رہیا۔ ماشاءاللہ بڑے مضبوط پلر اے۔ ایہہ میں سارے تہانوں اج گن کے دسنے نیں بھئی راوی پل دے پلر تھلے کتنے بنے ہوئے نیں۔ آہ راوی پل دریا دے کنارے تے میں بالکل آ گیا تے ایہہ تھلے میں لہندا پیا ہاں۔ کافی ساری ریت تہانوں نظر آ رہی اے۔ ایہہ تن چار دن پہلے میں آیا تے بالکل دریا راوی دے وچ پانی قطرے ای کوئی نہیں آ، اک چووا ای کوئی نہیں آ۔ کوئی چھپڑیاں جیہڑیاں دے وچ پرانا پانی کھلویا ہا، اوہ ہن۔ لیکن اللہ دی ذات پاک، ہر کم اللہ دی ذات پاک دے حکم نال ہوندا ہے تے اللہ ذات پاک نے انسان نوں عقل، دماغ دتا ہے۔ ریت دے وچ کتنے مضبوط، کتنی گولائی دے وچ تے کتنی لمبائی دے وچ پلر بنے ہوئے نیں۔ ایہہ جی آ گیا میں ہن دوسرے پلر کول، تہانوں بیک والا حصہ وی وکھاندا جاواں تے اگے اگے وی تہانوں حصہ میں وکھاندا جاواں۔ پہلے پلر توں میں ہن دوسرے پلر کول پہنچ آیا۔ ایہہ دوویں پلر تہانوں نظر آ رہے ہن۔ اس توں اگے ہن میں پلراں دے درمیان دے وچوں بالکل میں ٹپدا پیاں۔ ریت نال میری جیہڑی نا جتی بھری گئی ہے، تتی ریت، پیر سڑے جاندے۔ کیوں جو ریت دے وچ بڑا اوکھا ٹریندا ہے بندے کولوں۔ اک تے دو، تیسرا پلر جیہڑا ہے نا، تیسرے پلر دے وچ اوئے پانی ہے۔ پانی کس طرح دا ہے، تہانوں نظر آ رہیا ہے؟ بالکل اس طرح دا لگدا پیا جیویں کوکا کولا دی بوتل نہیں آپاں پینے آں، اس طرح دا پانی تہانوں نظر آ رہیا ہے۔ صاف پانی نہیں ہے، سیاہ کالا پانی مجھاں نوں تے بندیاں نوں بیمار کرن والا پانی۔ اس توں اگے میں تہانوں وچوں پلراں دے ٹپ کے نہیں وکھا سکدا منظر۔ میں تھوڑا جیہا سائیڈ تے ہو کے، ایہہ تسی اتوں ویکھ رہے نیں، اک، دو، تن تے چار۔ چار گاڈر اس تے پئے ہوئے نیں۔ کدے؟ کتھے؟ چلو آون دے، مچھی ہونی ہے۔ ٹھہر جا۔ جی، میں تہانوں ساہیوال والے پاسوں دی سائیڈ وکھا رہیا۔ ساہیوال والے پاسوں جدوں سڑک مکدی ہے، دریا دا کنارہ شروع ہوندا ہے، اوتھوں لاؤں ہن میں تہانوں اک سائیڈ تے کھڑا پل دے تے میں تہانوں پلر جیہڑے نا اوہ گن کے دسواں بھئی سارے ٹوٹل پلر دریا راوی دے وچ کتنے بنے ہوئے نیں۔ دو دو پلر نوں اک اک گننا ہے، ایہہ نہیں بھئی پچھلے دو تے اگلے دو چار ہو گئے، اس طرح نہیں۔ کیوں جو تھلے پاوے گنیندے نیں، پلر گنیندے نیں۔ اک پلر لاہندیاں نال ہی ہے تے اگے آ تسی ویکھ رہے نیں دوسرا پلر تے تیسرا پلر آ گیا پانی دے وچ تے چوتھا پلر وی پانی دے وچ۔ فیر پنجواں پلر جیہڑا ہے اوہ سکا ہے تے چھیواں پلر وی پانی دے وچ دریا دے پرلے کنارے، جتھے ایہہ لئی تہانوں نظر آ رہی ہے، اوتھوں تک چھ پلر ہو گئے تے اگوں ست تے اٹھ، نو تے 10۔ ٹوٹل 10 پلر جیہڑے ہن اوہ تہانوں دریا راوی پل قطب شاہانہ دے گن کے دسے نیں۔ تے ایتھوں تن جگہ تے دریا دا پانی جیہڑا نا تن حصیاں دے وچ تقسیم ہویا کھڑا ہے۔ پچھوں اک حصے دے وچ آ رہیا ہے تے ایہہ پلراں دے کولوں ایتھوں کر کے اک حصے دے وچ پراں چلا جاندا تے اک حصہ ایہہ نال کنارے تے آ جاندا ساہیوال والے سائیڈ تے، جتھے آ تہانوں اگوں کانہہ دے بوٹے نظر آ رہے نیں۔ تے اک حصہ چھیویں پلر دے جتھے کھڑا ہے اوتھوں گزر رہیا ہے۔ وچلا سینٹر دے وچ وی ریتا پیا ہے تے اس پاسے وی ریتا پیا ہے۔ تقریباً ایہہ پل دا دوسرا کنارہ جیہڑا ہے نا، اس توں مکن توں 1 کلومیٹر اگے جا کے فیصل آباد دی حدود شروع ہو جاندی ہے، جیہڑا ضلع ساڈے اپنے پیارے بھائی ملک الیاس ہوراں نوں ضلع لگدا ہے۔ بھائی ملک الیاس دے کہن تے میں اج راوی پل قطب شاہانہ دا مکمل تہانوں فلم وکھا رہیا ہاں۔ تھوڑا جیہا پچھے ہو کے تہانوں اسی ایہہ وکھانے آں بھئی اتوں دی ٹریفک جی کس طرح گزردی ہے۔ ایتھوں تہانوں جتھے پانی کھڑا ہے نا تھوڑا جیہا پرانا، تے پلر دی میں اونچائی وکھا رہیا، تقریباً 20 توں 22 فٹ اونچائی ہے۔ تے کھوارے تھلے کتنا ہے، ایویں ہی بجری سیمنٹ دا بھریا ہویا بنیا ہویا ہے۔ لو جی، نال نال چاچا جی مال وی لے کے آ گیا ہے۔ ایہدے وچ تسی ویکھ رہے نیں ساہیوال نسل دیاں رتیاں گوریاں گائیں تے اوہناں دے پھل وی ہن، تے کیلیاں بھوریاں تے کالیاں راوی بریڈ دیاں مجھاں وی ہن۔ ایہہ وی تہانوں نظر آ رہیاں ہن۔ ایہہ چاچا جی پانی تے لیاؤ اے، لیکن پانی بڑا کالے رنگ دا تے کوڑا پانی۔ اللہ نہ کرے کوئی جانور پی کے بیمار نہ ہووے۔ میں پانی توں پچھے ہٹ آیا ہاں ساہیوال والی سائیڈ تے۔ ہن تہانوں کچھ اسی اتوں دا منظر وکھانے آں بھئی اتوں ٹریفک گزردی کتنا کو۔ تہانوں آواز تاں سنیندی پئی ہوسی، کھڑک تاں ہوندا پیا ہوسی۔ اگے میں تہانوں لاہندے والے پاسوں، دھپ والے پاسوں پل دا منظر وکھایا ہے، دوسرے کنارے فیصل آباد والی سائیڈ والے پاسے تک۔ تے ہن میں چڑھدے پاسوں، مشرق والے پاسوں تہانوں وکھا رہیا پل دا تھلے والا منظر۔ دریائے راوی دا پانی کل رات نوں آیا ہے۔ پرسوں چوتھ میں آیا تے کوئی نہیں پانی ہا، لیکن پانی بڑا خراب ہے تے پانی جیہڑا ہے نا، ایہہ ایسے توڑے جیہے توں پراں ہا۔ پہلے میں آیا تے ہن پانی جیویں جیویں، ایہہ ویکھو نا، بڑی تیزی نال اوراں اوراں گزردا ہوندا ہے۔ تے شام تائیں ایہہ کنارے نال لگ جاسی، ساہیوال والی سائیڈ والے کنارے نال۔ پانی بڑی تیزی نال آ رہیا ہے۔ ننگال دی ایہہ جھگ تہانوں تے نظر آ رہی۔ ایہہ دریائے راوی دا پل دا حصہ جیہڑا ہے نا، دو پلر ایدے نیں تے اٹھ پلر ایہہ پانی توں پراں نیں، اوہ میں تہانوں وکھا رہیا۔ تے ہن میں تہانوں اتلا حصہ وکھانا جتھوں ٹریفک گزردی پئی ہے، تہانوں نظر آ رہی ہوسی۔ دھپ بڑی ہے، بڑی گرمی ہے۔ ایتھے چھوٹی جیہی ہے ککری تہانوں نظر آ رہی ہوسی۔ ایہدے سائے دا میں تھوڑا جیہا آسرا لے کے ایتھے بہہ رہیا۔ تے ایہہ پچھلے پاسے تلا ہے، اگے ریتا ہے تے اگے پانی ہے جی۔ ایہہ چودھری ٹائم جا رہیا ہے فورٹ عباس، بہاول نگر، چشتیاں منڈی، فیصل آباد ٹائم۔ راوی پل دے اتوں گزردا پیا ہے جی۔ ہن میں ساہیوال والی سائیڈ تہانوں تھلوں پل دا حصہ جیہڑا نا، فلم پوری بنا کے تہاڈے تک اپڑائی اے۔ تے ہن میں بن چڑھدا پیاں پتھراں والا جیہڑا نا، ایہہ لاہندے والے پاسوں میں لتھاں تے چڑھدے والے پاسوں ہن میں چڑھدا پیاں۔ ایہہ بن دے اتے اتے وی بڑے سارے اک جمے ہوئے نیں۔ تے ایہہ ہن میں بالکل دریا دے وچوں اتاں نکل کے کنارے تے آ گیا۔ ہن میں چل کے تہانوں وکھانا راوی پل دا فیصل آباد والی سائیڈ تھلوں دا منظر ہے، اوہ تہاڈی خدمت وچ بھیجنا۔ بالکل میں سڑک تے آ گیا، راوی پل، قطب شاہ والا ٹول پلازہ، ساہیوال والی سائیڈ۔ تے ٹریفک جیہڑی نا گزردی پئی ہے۔ اسی دوسرا پاسا چل کے تہانوں ہن فیصل آباد والی سائیڈ وکھانے آں۔ راوی پل قطب شاہ والے ٹول پلازہ آلے پاسوں ٹرک آ رہیا ہے، پرانا ٹرک۔ تے کوہستان۔ ایہہ تسی ایہہ بس ویکھ رہے نیں، جا رہی اے کوہستان بھائی، جڑے نیں۔ تے اگے ہن اسی دوسری سائیڈ تے چل کے تہانوں فیصل آباد والی سائیڈ، پل دے تھلے والا حصہ تہانوں دکھانے آں۔ تے نال نال تہانوں اسی اک بھائی نال ہی ملانے آں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ کی ناں اپنا؟ ظفر حسین۔ ظفر حسین ایتھے بڑیاں عینکاں تے ٹوپیاں بڑیاں خوبصورت لائی بیٹھے نیں، راوی پل ٹول پلازہ آلی سائیڈ آلے پاسے۔ تے بڑیاں پرانے زمانے دی جیہڑی ہے نا، پٹکا ساڈا، مفلر اسی سدنے آں ایہنوں، ایہہ ٹھنڈا بڑا ہوندا اے، لیلن دے۔ تے بڑے خوبصورت رنگاں دے وچ ایہہ وی نال لائے ہوئے نیں بھائی ظفر نے، مچھردانیاں وی تے ایہہ بچیاں دی ٹوپیاں۔ ایہہ بچیاں دیاں وی؟ بچیاں واسطے آئے نیں؟ بچیاں دے تے وڈیاں واسطے۔ ایہہ گرمی توں جیہڑا نا بچن واسطے بھائی ہوراں ایتھے ساڈے واسطے ایہہ سہولت جیہڑی ہے ایتھے دستیاب ہے۔ ایہناں دی مہربانی ہے، ایتھے آپ دی دکانداری، روزی روٹی وی کما لیندے نیں تے لوکاں دا بڑا فائدہ وی ہوندا ہے۔ گرمی جیہڑی ہے نا شروع ہو گئی ہے تے ایہہ بھائی ظفر دی مہربانی۔ تے اسی ہن اگے جا کے تہانوں اسی پرلی سائیڈ جیہڑی نا فیصل آباد والا حصہ، اوہ تہاڈی خدمت وچ بھیجنے آں۔ لو جی، میں آ گیا موٹر سائیکل دے کول تے فیضان تے میں چلیا ہاں دوسری جانب پل دی، جیہڑا ہے نا فیصل آباد والی سائیڈ۔ جی، ایہہ موٹر سائیکل تے میں راوی پل دے اتوں کراس کردا پیا، گزردا پیا تے اسی جا رہے ہاں راوی پل دے قطب شاہانہ دی فیصل آباد والی سائیڈ تے۔ راوی پل قطب شاہانہ پل فیصل آباد والی سائیڈ تے میں آ گیا، موٹر سائیکل ٹھل دتا ہے۔ فیضان آ جا۔ تے ایہہ پتھراں والے بند توں میں تھلے اتردا پیا۔ بڑی مشکل نال تے بڑی اوکھیائی نال، کدی پیر تے لگ گیا تے ہر شے جاسی، آپ دی وی تے موبائل دی وی۔ تے ایہہ چڑھدا پاسا میں تہانوں وکھاندا پیا، نال ایتھے کانیاں دے بوٹیاں نوں اگ لائی نیں تے اوہ رکھ وی سڑ گئے نیں۔ لو جی، ایہہ راوی پل قطب شاہانہ دا مکمل اج فلم تہانوں وکھانی ہے، مکمل حصہ وکھانا ہے۔ ایہہ دوسری سائیڈ، دوسرا کنارہ، ضلع فیصل آباد والی سائیڈ تے میں آ پہنچیا ہاں۔ تے ایہہ پتھراں والا بن تسی ویکھ رہے نیں، کانیاں دے بوٹے نال نال سرسبزہ، تے اتوں چھت جیہڑی نا اوہ وی تہانوں نظر آ رہی ہے۔ پل دی تھلوں چھت دے چار گاڈر نیں تے تقریباً 100-100 فٹ تے میرا اندازہ ہے، میں پیمائش کرنا کرینہہ مار کے، وی 100-100 فٹ تے پلر بنے ہویا ہے تقریباً۔ ایہہ 10 پلر ہن۔ ایہہ راوی پل دا تہانوں اسی بالکل درمیان، پلراں دے درمیان والا حصہ تہانوں اسی وکھا رہے ہاں۔ کیمرہ زوم کیتیاں صحیح نظر نہیں آ رہے۔ ایہہ دو دو گنیے تاں 20 پلر نیں تے دو دو اک کر کے گنیے تاں ایہہ 10 پلر وقفے وقفے نال پل دی ایہہ تھلے ہن دریا راوی دے ایریے دے وچ، جتھوں دریا راوی گزردا ہے پانی۔ تے اس پلر نوں جیہڑا ہے نا خراب کر کے بنائے ہوئے نیں، ایندا خوبصورت نہیں گولائی ایندی جیہڑی اے پاسیاں تے اوہ رہ گئی اے، ایہہ کنکریٹ جیہڑی اے چمڑی رہ گئی، پتہ نہیں اوہ مستری کول صحیح نہیں بنی۔ باقی دے پلر ماشاءاللہ بڑے خوبصورت لگدے پئے نیں۔ تے ایتھوں وی میں تہانوں آ دکھا رہیا، تھلے میں آ گیا بالکل پلر دے نال۔ تے تقریباً 20 توں 22 فٹ جیہڑا ہے نا پلر اچا ہے۔ ایہہ پل دا تھلے والا حصہ تہانوں اسی وکھا رہے ہاں تے اگے چل کے ہن اسی تہانوں دریا دا کنارہ وکھانے ہاں وی پانی اس پاسوں کتنا کو دور وہندا پیا۔ اتنا کو فرق ہے راوی پل دے ساہیوال تے فیصل آباد والی سائیڈ تے۔ ایہہ لئی جمی ہوئی تہانوں نظر آ رہی ہے۔ تے ایہہ لہندے پاسے، تے چڑھدے پاسے تہانوں میں وکھا رہیا، ایہدے لئی ہے چھوٹی چھوٹی، تے نال نال کانہہ دے بوٹے جیہڑا ہے نا کافی سارے جمے ہوئے نیں، سبزہ ہی سبزہ تہانوں نظر آ رہیا ہے۔ ہاں فیضان، کنے پلر رہ گئے نیں جتھے پانی ہے؟ تن؟ چل اگے چلیے۔ چار پلر رہ گئے۔ تے راوی پل دے دو پلر پچھاں اسی چھڈ آئے آں تے تیسرے پلر کول آ پہنچے آں۔ تیسرے پلر کول وی اک نلا جیہا بنیا ہویا ہے، تہانوں نظر آ رہیا ہے، لیکن ایہہ سکا پیا ہالی۔ جدوں دریا بھریوے گا، اودوں ایتھے وی پانی وگے گا۔ ایہہ ایتھے تہانوں کاں تے کبوتر نظر آ رہے نیں۔ ایتھے ٹھڈی چھاں ہے تے ایتھے انہاں آپدے گھر بنائے ہوئے نیں۔ تے ایہہ ڈب جیہی نظر آ رہی تہانوں، سبزہ سبزہ جیہڑا ہے نا ڈب دا۔ ایتھے لئی جیہڑی ہے نا کافی ساری وڈی کھڑی ہے، لیکن بوٹیاں دے وچ ہے۔ ایہہ بڑا اچا سن ہے دریائے راوی دے پیٹ دا، بالکل بڑا اچا سن ہے، تہانوں نظر آ رہیا ہے۔ تے اک، دو، تن، چار، پنج، جتھے فیضان بھائی گیا کھڑا ہے، اس توں پراں چھ پلر ہن، تے جتھے میں گیا کھڑا ہاں، اس توں پچھاں فیصل آباد والی سائیڈ والے پاسے چار پلر نیں۔ اک تہانوں ایہہ نظر آ رہیا ہے، تے تن پچھے میں چھڈ کے آیا۔ ایہہ پانی دی ایہہ جھگ تہانوں نظر آ رہی ہے، بڑے گنبے جیہڑے ہن نا، کافی سارے کاں وی آئے بیٹھے نیں، وچ کوئی کیڑا پتنگا، کوئی شے لڑھی ہوئی، آپدی قسمت کھاون کاں وی آ گئے نیں۔ تے اگے تہانوں اسی وکھا رہے آں راوی بریڈ دیاں مجھاں گاواں، بھائی ہوری پانی پیواون آئے نیں تے نوا کے تے ہن واپس لئی جاندے نیں۔ تھوڑا جیہا زوم کر کے تہانوں وکھانے آں۔ پانی بڑی تیزی نال گزردا پیا ہے۔ اوس سائیڈ تے جھگ دے بمبے کوئی نہیں آن، کیوں جو ایہہ پاسا نیواں ہے، اس موڑ توں اگوں نیواں پاسا زیادہ ایہہ ہے۔ ایتھے ہن میں راوی ایہہ پل قطب شاہانہ دا تہانوں حصہ جیہڑا نا ونڈ کے وکھانا بھئی پانی دریا جتھے واہندا پیا ہے، میں کھمب دے اُتے کھڑا۔ ساہیوال والی سائیڈ والے پاسے اک، دو، تن، چار، پنج تے ایہہ چھیواں پلر تہانوں نظر آ رہیا ہے۔ چھ اودے نیں تے اک، دو، تن تے چار، چار پلر ایہہ فیصل آباد والی سائیڈ والے پاسے نیں۔ ایہہ ٹوٹل 10 پلر دریا راوی دے جیہڑا ہے نا، جتھوں دریا راوی دا پانی گزردا ہے، 10 پلر ٹوٹل ہن جتھے پل مکمل اُتے بنی ہوئی ہے۔ تے ایہہ راوی پل دا تھلے والا منظر تہانوں اج مکمل ویڈیو بنا کے تہاڈے تک پہنچائی ہے۔ اج دا ولاگ تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ تے لہندے پنجاب توں اسی راوی دی، پنجاب دی ثقافت وکھانے آں۔ کوشش ہے تہانوں اسی چنگی توں چنگی ثقافت وکھائیے۔ تسی ساڈے نال جڑے رہو تے محنت تے بڑی کر رہے آں۔ اللہ ذات پاک ساڈے حال تے رحم و کرم فرمائے تے اللہ ذات پاک تمام ویکھن والے بھیناں بھراواں نوں وی سکھ چین آرام سکون نصیب کرے۔ شالا اوکھی گھڑی، اوکھا ویلا رب کسے نوں نہ وکھاوے۔ تے ہن میں چل کے تہانوں راوی پل قطب شاہانہ دا اتلا حصہ وکھانا۔ فیصل آباد والی سائیڈ تہانوں میں پہلے وکھاواں گا تے ساہیوال والی سائیڈ میں تہانوں بعد وچ وکھاواں گا۔ کچھ میرے جڑے ہوئے، میرے نال چینل تے جڑے ہوئے بھراواں دی میں خواہش تے ملک الیاس بھائی فیصل آباد، ہیپی بھائی انڈیا بھارت توں، ججی سنگھ، ہیپی بھائی سنگھ اور کچھ ہور سردار جیہڑے ہن، ایہہ ساڈے نال جڑے ہوئے نیں، ساڈا ولاگ ویہندے نیں تے ساڈے نال کمنٹ دے وچ ساڈے نال مخاطب نیں۔ اسی انہاں دی خواہش تے راوی پل قطب شاہانہ دا مکمل سیر و تفریح تہانوں کروائی اے تے اسی چل کے تہانوں ہن اتلا حصہ وکھانے آں راوی پل قطب شاہانہ۔ ایہہ تہانوں لئی وکھا رہیا ہاں۔ ماشاءاللہ، ایتھے تے کافی سارے بوٹے، وڈیاں وڈیاں لکڑیاں ہن۔ اتوں ٹریفک وی گزردی پئی، تہانوں اوہ وی وکھا لواں۔ بڑی لئی کھڑی اے۔ لئی آلی لکڑ جیہڑی نا، ایہہ بڑی تیز اگ بلدی اے، لیکن پٹی کسے نہ ای اس پاسوں۔ میں تاں اگلے دریا راوی دے وچ لئی پٹی اے، اوہدا ولاگ بنا کے میں بھیجیا اے، اوہ وی تسی ویکھیا اے، 3-4 دن ہو گئے نیں پہلے۔ اوہ لکھیا ہویا اے، "جا نی دھیے راوی، نہ کوئی آوی نہ کوئی جاوی۔" راوی پل قطب شاہ دے آخری پلر جیہڑا فیصل آباد آلی سائیڈ اے، اوہ میں تہانوں وکھا رہیا، کیوں جو اگے پانی آ، اوہدے میں جا نہیں سکیا تے واپسی ہٹنا پیا اے۔ اس پاسے تلا بڑا اے تے ساہیوال والے پاسے ریت بڑی اے۔ بالکل پتھراں دے بند دے میں نیڑے آ گیا تے بند توں میں، پتھراں توں میں چڑھنا شروع کر دتا اے اتاں نوں۔ جی، راوی پل قطب شاہانہ لہندے پنجاب توں دریا راوی پل دی تھلوں تے اتوں تہانوں اسی مکمل سیر کروائی اے تے فیصل آباد آلی سائیڈ تے میں اتاں آ گیا ہاں۔ تے اج دا ولاگ تہاڈی خدمت وچ بھیجیا۔ اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا اے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں چ یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔